بڑی کمال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دمے مثال ساڈا پیر محمد لوگ جڑا آمد لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دمے مثال بڑی شان والا بڑی آن والا بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سے خادم نال ایک باری پھر کہو ساڈا پیر محمد لوگ جڑا آمد لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال جتوں لنگدا گیا رنگ لاؤندا گیا جتوں لنگدا گیا رنگ لاؤندا گیا غیرانو نبی سینے لاؤندا گیا جتوں لنگدا گیا رنگ لاؤندا گیا غیرانو نبی سینے لاؤندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا جدی قرآن جلے مثال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا جلے مثال ساڈا پیر محمد لوگ جڑا آمد لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال پیغمبر کل سونا ختم رسول ماشاءاللہ شیخ محترم قاری اجمل جمیل اجمل گرایا صاحب ماشاءاللہ تشریف لے آئے اہلا و سہلا و مرحبا توجہ پیغمبر کل سونا ختم رسول ساقی کوثر شافی محشر پیغمبر کل سونا ختم رسول ساقی کوثر شافی محشر ابو بکر عمر پیارے ابو بکر عمر پیارے ہونا حوض کوثر تے اجمال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا جلے مثال ساڈا پیر محمد لوگ جڑا آمد لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا جلے مثال السلام علیکم